اللہ رب العزت نے قرآن مجید برہان رشید کے اندر ارشاد فرمایا وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ ابراہیم، پیارے پیغمبر اپنی امت ابراہیم علیہ السلام دے واقعات کو پڑھو اور اپنی امت کو انہاں دے پیچھے پیچھے چلاؤ۔ اج تیسرا جمعۃ المبارک ہے۔ اس آیا کریمہ دے تحت میں اور تساں ابراہیم علیہ السلام دے ذکر خیر نو سن رہے ہیں اور سنا رہے ہیں۔ دعا ہے اللہ کریم جد الانبیاء ابراہیم خلیل اللہ علیہ السلام دا صدقہ، آپ دے ذکر پاک دا صدقہ ساڑیاں خطاواں نو معاف فرمائے۔ نبیاں دے واقعات پڑھن دا، پڑھان دا، سنن دا اور سنان دا فائدہ کی ہے؟ یہ خود اللہ اپنے پاک کلام دے 12ویں پارے سورہ یوسف دے اندر ارشاد فرماندا ہے۔ میرا رب فرماندا ہے وَكُلًّا نَقُصُّ عَلَيْكَ مِنْ أَنْبَاءِ الرُّسُلِ مَا نُثَبِّتُ بِهِ فُؤَادَكَ۔ محبوب ابراہیم دا قصہ، نبیاں دے واقعات، اے جڑا ابراہیم دا واقعہ سی بیان کیتا ہے نا، یہ اس واسطے سا بیان کیتا ہے، اس واسطے یہ واقعہ سا تینوں دسے محبوب تیری امت تک پہنچے کہ ما نثبت بہ فؤادک، اے نبیاں دا واقعہ، ابراہیم دا واقعہ سنن نال تے سنان نال، پڑھن نال تے پڑھان نال دل مضبوط ہوندے نے۔ نبیاں دا واقعہ سنن نال، سنان نال، پڑھن نال اور پڑھان نال ما نثبت بہ فؤادک، دل مضبوط ہوندے نے۔ وجاءک فی ھذہ الحق، اس واقعہ نال ہی بندے حق تے ہوندے نے۔ نبیاں دے واقعات نال، نبیاں دے زندگی دا مطالعہ کرن نال، نبیاں دی سیرت دا مطالعہ کرن نال، ابراہیم نو پڑھن دے نال وجاءک فی ھذہ الحق وموعظۃ وذکریٰ للمؤمنین، اے سونے نبی اس واقعات دی وجہ تو، نبیاں دے ذکر دی وجہ تو بندے حق تے آندے نے، وذکریٰ للمؤمنین، اور اس گل دی وجہ تو مومناں نو نصیحت ملدی ہے۔ مومناں نو کی ملدا ہے جی؟ نصیحت ملدی ہے۔ او اللہ رب العزت نے اپنے پاک کلام قرآن مجید برہان رشید دے ایک اور مقام تے اللہ رب العزت نے پھر ارشاد فرمایا۔ میرا رب ارشاد فرماندا ہے اذ قال، ابراہیم علیہ السلام دا یہ واقعہ تسلسل دے نال جاری، اللہ قرآن دے اندر ابراہیم علیہ السلام دے واقعہ نو ایک اور مقام سورہ انبیاء 17ویں پارے دے اندر ارشاد فرماندا ہے۔ میرا رب فرماندا ہے اذ قال لابیہ وقومہ، ایک دن ایسا آیا کہ ابراہیم علیہ السلام نے اپنے چاچے، میں پچھلے جمعہ تے غالباً عرض کیتی سی کہ اب دے اندر چاچا بھی آندا ہے، باپ بھی آندا ہے۔ ایتھے اب تو مراد ابراہیم علیہ السلام دے چچا جان نے، جنہاں دی آپ کفالت دے اندر سن اور آپ دا چچا آپ دی پرورش کر رہے سی۔ ابراہیم علیہ السلام فرمان لگے اذ قال لابیہ وقومہ، اپنے چاچے نو تے اپنی قوم نو، ما ھذہ التماثیل التی انتم لہا عاکفون، ابراہیم علیہ السلام کہنے لگے ما ھذہ التماثیل التی، جنہ دی تساں عبادت کر دے ہو، جنہ بتاں دے سامنے انتم لہا عاکفون، تسی جم کے بہندے ہو، جنہ بتاں دے سامنے تسی ہر چیز نو بھلا کے بیٹھ دے ہو، ایک کون نے؟ حضرت ابراہیم علیہ السلام دی بارگاہ دے اندر وہ سارے ہن کٹھے بول کے کہنے لگے قالوا وجدنا آباءنا لہا عابدین، اساں اے ویکھے ابراہیم ساڈے پیو تے ساڈے دادا آباءنا لہا عابدین، اساں انہوں نو تکیا ہے، پیو نو بھی
تے دادے نو بھی وہ انہاں بتاں دی پوجا کریا کردے سن۔ ابراہیم علیہ السلام کہن لگے قال لقد کنتم انتم وآباؤکم فی ضلال مبین، فرمایا اوے اپنے پیو دادے دیاں گلاں کردے ہو، اج بھی بندے آندے نے ساڈے پیو دادے انج کردے سن، ساڈے پیو دادے انج کردے سن۔ مثال دے طور تے، اچھا میں ایک مثال دینا، نماز جنازہ ادا ہو گئی، نماز جنازہ پڑھن تو بعد تدفین ہو گئی، تدفین کرن تو بعد اج بھی بعض بندے اے جڑا قبرستان تو اسی باہر آنے اس دعا نو فرض سمجھتے نے، ضروری اور لازم سمجھتے نے، خدا نخواستہ دعا نہیں کیتی تو تانوں تشنیع دا نشانہ بنایا جاندہ ہے۔ دعا کرنا قبرستان تو باہر آ کے مستحب عمل ہے، نہ تو سنت موقدہ ہے، نہ فرض ہے، نہ واجب ہے۔ اگر کوئی باہر نکل کے دعا نہیں کردا تو اگر کوئی اس نو گمراہ کہندا ہے یا اس نو تانو تشنیع دا نشانہ بناندا ہے یا اس دے بارے کو نازیبا کلمات کہندا تو یاد رکھنا وہ ایک گل کرن والا گناہگار ہو جائے گا۔ انہاں کول جدوں پوچھا جائے نا کہ کیوں تساں اس نو ضروری کہندے تو یہی کہندے فلانے نو ویکھیا سی وہ ساری زندگی انج کردے آئے نے، ساری زندگی انہاں دا ساری زندگی اس طرح کرنا ساڈے واسطے ایک دلیل نہیں ہے، دلیل اللہ دا قرآن ہے اور مصطفیٰ کریم علیہ السلام دا فرمان ہے۔ اسی طریقے مثال دے طور تے فرض نماز پڑھی گئی، فرض نماز پڑھن تو بعد سنت اور نوافل ادا کیتے گئے۔ ہن سنت اور نوافل ادا کرن تو بعد اجتماعی دعا کرنا نہ سنت موقدہ ہے، نہ فرض ہے، نہ واجب ہے۔ اور جو اس نو سنت موقدہ سمجھے یعنی لازم سمجھے، جو اس نو ضروری سمجھے، فرض اور واجب سمجھے، وہ اسلام دے اندر اپنے کو ایک چیز ایڈ کر رہے ہیں۔ میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم تو ارشاد فرماندے نے، حضور صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، اچھا بعض اوقات پھر اس طرح بھی ہوتا ہے کہ اگر کوئی نماز فرض پڑھ کے چلا گیا تو اس دے بارے بدگمانی ذہن دے اندر پیدا ہو جاندی کہ پتہ نہیں گھر جا کے پڑھدا ہے کہ نہیں پڑھدا۔ بدگمانی نبی کریم علیہ الصلوۃ والتسلیم دی سنت مبارکہ کی ہے۔ حضور علیہ السلام فرماندے نے اپنی نمازاں دا کچھ حصہ گھر جا کے پڑھیا کرو۔ کیا جی؟ گھر جا کے پڑھیا کرو۔ یا رسول اللہ کیوں؟ فرمایا اپنے گھراں نو قبرستان نہ بناؤ، اپنی نمازاں دا کچھ حصہ گھر جا کے پڑھو۔ حکمت کی ہے، تہاڈی اولاد تانوں نماز پڑھدیاں دیکھے گی، تہاڈا بیٹا تانوں نماز پڑھدیاں گھر دیکھے گا، سنت اور نوافل ادا کردیاں دیکھے گا، اور بچپن تو سمجھ جائے گا کہ نبیاں دے سلطان صلی اللہ علیہ وسلم دا اے طریقہ عبادت کرنا۔ اچھا پھر دوسری گل بھی سماعت کرتے جانا، اگر کوئی سنت و نوافل گھر نہیں پڑھتا، مسجد دے اندر پڑھتا ہے، اس نو بھی اساں غلط کہہ سکدے۔ کیوں؟ اس واسطے کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم نے گھر پڑھن دی ترغیب دلائی ہے، ترغیب دیتی ہے۔ آقا کریم علیہ الصلوۃ والتسلیم نے اس تے تاکید فرمائی ہے، لیکن اگر کوئی مسجد دے اندر سنت و نوافل پڑھے تو حضور سید عالم صلی اللہ علیہ وسلم نے اس تو منع فرمایا نہیں۔ تو کی وہ کہن لگے، ابراہیم علیہ السلام نو کہن لگے قال لقد کنتم وجدنا آباءنا لها عابدین۔ ابراہیم صاحب پیو دادے نو ویکھیا انجی کردے آئے نے۔ ابراہیم علیہ السلام کہن لگے قال لقد کنتم انتم وآباؤکم فی ضلال مبین، کہن لگے بے شک تسی اپنے پیو دادے دی گواہیاں دیندے ہو نا کہ ساڈا پیو بھی انج کردا آیا ہے، ساڈا دادا بھی انج کردا آیا ہے۔ فرمایا فی ضلال مبین، تہاڈا پیو بھی گمراہ ہے سی، تہاڈے دادے بھی گمراہ سن۔ کیوں؟ حقیقی عبادت صرف اللہ وحدہ لا شریک دی ہے۔ ابراہیم علیہ السلام دی گل دے وچوں اور قرآن دی اس آیا کریمہ دے وچوں ایک سبق اے بھی ملیا کہ اگر پیو دادا غلط کردے نے تے انہاں دی غلطی نو اولاد نہ دہرائے۔ اے نہ کہ ساڈا پیو نماز نہیں سی پڑھدا تے اساں کیوں پڑھیے، ساڈا دادا نماز نہیں سی پڑھدا تو اساں کیوں پڑھیے۔ بھئی دادے دے اعمال اس نال نے، باپ دے اعمال اس نال نے، تو قیامت والے دن اپنی جان دا حساب دینے، اپنے اعمال دا حساب دینے۔ اگر او نہیں سن پڑھ دے انہاں واسطے بھی دعائے مغفرت کر، مالک او بھلے رہے، میں تیری بارگاہ چ دعا کرنا انہاں دی خطاواں نو معاف کر دے۔ چاہیے تو ایسا ہے نہ کہ باپ دادا نو دلیل بنانا چاہیے۔ اگر یہ دلیل بنان تے آ جاؤ تو ساڈے چوں کتنے احباب ایسے نے جنہاں دے جناب پچھلیاں پیڑھیاں دے اندر اس کوئی شیخ سی،
کوئی ہندو ایسی تو استغفر اللہ العظیم یہ کیا جائے گا کہ ساڈے باپ دادا سکھ سن وہ انج نہیں سی کر دے اس طرح کر دے سن. نہیں، دلیل صرف اللہ دے قرآن چو لئی جائے گی اور مصطفیٰ کریم علیہ السلام دے فرمان چو لئی جائے گی. اللہ رب العزت نے پھر ارشاد فرمایا، اللہ تعالیٰ نے ارشاد فرمایا، کہنے لگے قالوا اجئتنا بالحق ام انت من اللاعبین. ابراہیم علیہ السلام دی کون؟ ابراہیم علیہ السلام نو کہن لگی وے ابراہیم، اے ابراہیم تو ساڈے بتاں دی جو مخالفت کرنا ہے، تو کہنا ہے تواڈے پیو بھی گمراہ سن، تواڈے دادے بھی گمراہ، تواڈے پچھلے سارے گمراہ جنہاں نے بتاں دی عبادت کی تھی. ابراہیم قالوا اجئتنا بالحق ام انت من اللاعبین. ابراہیم دس تو کوئی حق لے کے آیا یا ساڈے نال مذاق پیا کرنا ہے؟ کہنے لگی ابراہیم تو جو کہنا ہے کہ تسی بھی گمراہ، تواڈے پیو دادے بھی گمراہ، تے اے دس جیڑی تو گل کرنا چاہنا ہے کوئی حق لے کے آیا یا ساڈے نال کھیل پیا کرنا ہے، مذاق پیا کرنا ہے؟ چلیاں نو اے نہیں سی پتا رب دے نبی مذاق نہیں کردے، اللہ دے نبی مذاق کردے نہیں. ابراہیم علیہ السلام کہنے لگے قال بل ربکم رب السماوات والارض الذی فطرہن. ابراہیم علیہ السلام کہنے لگے نہیں نہیں میں کوئی مذاق نہیں کر رہا، میں واقعی حق لے کے آیا، حق دا پیغام لے کے آیا. پر ربکم بلکہ تواڈا رب ہوئے رب السماوات جڑا آسماناں دا رب ہے، والارض الذی فطرہن جڑا زمین دا رب ہے جس نے آسماناں نو بھی پیدا کیتا زمین نو بھی پیدا کیتا. وانا علی ذالکم من الشاہدین. ابراہیم علیہ السلام کہنے لگے اوے تساں مینوں کہندے ہو میں مذاق پیا کرنا، میں مذاق نہیں کر رہا، میں اس رب ول دعوت دے رہا جڑا آسماناں دا رب، جڑا زمیناں دا رب، جس نے آسمان نو بھی پیدا فرمایا زمین نو بھی پیدا فرمایا. بلکہ ابراہیم کہنے لگے وَأَنَا عَلَىٰ ذَلِكُم مِّنَ الشَّاهِدِينَ. میں اس گل دا گواہ، میں انہاں گواہاں دے وچوں ایک گواہ میں بھی ہاں کہ رب نے زمیناں بھی پیدا کیتیاں آسمان بھی بنائے. فرمایا تسی کہندے ہو میں مذاق کرنا، میں مذاق نہیں کردا. اچھا آج بھی جڑی نوجوان نسل ہے نا وہ کوئی بزرگ نصیحت کرے نا الحمدللہ یہ دی گل کی سننی ہے، یہ بتراں چ چلے گئے، ادھا ہی ہے نا، یہ بتراں چ چلے گئے. یہ نااہل قوم اس طرح دی گلاں کردی ہے، وڈیاں دا حیا نہ کرن والی قوم اس طرح کردی ہے. ساڈے بزرگ سن تو مثال دیتی کرتے سن، کہندے جدوں کوئی بزرگ گل کرے نا تو انہوں وجایا نہ کرو، کی مطلب ضائع نہ کیتی کرو، انہوں غور نہ سنی اور پھر اس نو دل دے اندر اتاریا. وہ مثال دیتی کرتے سن کہ وڈیاں دی مثال لین جے پٹھی چو لوہا گزردا ہے نا، جڑا لوہا جڑا گزر جاندا ہے انہوں پتہ ہوندا ہے پٹھی دا سیک کنا ہے، ایدی حرارت کنی ہے، ایتھوں کیویں لنگنا ہے. اچھا تسی دیکھیا نہیں ہے کئی دفعہ سی آئی ایس سفر کریے نا، سفر کریے گڈی دے وچ تے او ایکسائز والے کتے کھڑے ہون، ناکا لگایا ہوئے، وہ ایک جدو گزردا ہے نا وہ چلان ہوندا ہے، پچھلی گڈی والے نو فون کردا ہے بھائیا ادھروں نہ آئی، اگے ایکسائز والے کھڑے نہیں، کیوں بھی اے گزر گیا ہے. تو اے جڑے ساڈے بزرگ نے، ساڈے باپ دادا نے، ساڈے بڑے نے، اے اس رستے چوں گزر کے سانو دسدے نے پترو رستہ انج ایتھوں نہیں جانا، تسی سیدھے رستے تو گزرنا ہے. انہاں دی گل کدی بھی ضائع کرنی نہیں. ابراہیم علیہ السلام دی جدوں انی گل سنی میری ملت دے جوانوں بزرگوں تے دوستو، ابراہیم علیہ السلام دی گل سن کے سارے کافر بولے، کہن لگے وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تَوَلُّوا مُدْبِرِينَ. اینی جدوں گل کئی کہ ابراہیم ساڈے پیو دادا کردے آئے نے،
ابراہیم اساں اپنے پیو دادا دی سنت تے عمل کرنے ہاں. ابراہیم کہن لگے او بھی گمراہ، دادے بھی گمراہ، باپ بھی گمراہ، تساں خود بھی گمراہ. ابراہیم علیہ السلام ہن غصے دے اندر آئے، کہن لگے وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تُوَلُّوا مُدْبِرِينَ. قوم دا ایک ویلا آندا سی سال دے اندر، میلے ٹھیلے ساڈے بھی ہوندے نے، دعا کرو اللہ میلیاں تے ہجڑیاں دے ناچ تو دور فرما دے، اللہ کتیاں دے دنگل تو ساڈے مزارات نو پاک فرما دے. دعا کرو اللہ عرس ہوئے تے ایسا عرس ہوئے یا قرآن دی تلاوت ہوئے یا مصطفیٰ کریم دی نعت پڑھی جائے. ابراہیم علیہ السلام دی قوم بھی میلیاں تے جاندی سی، شراب نوشی کرنی، عیاشی کرنی، کنجریاں دا ناچ ویکھنا. ہن دن دیہڑا قریب آیا، ابراہیم علیہ السلام نو انہاں دعوت دیتی، فرمایا نہیں انی سقیم، میں بیمار ہاں. میں کیا جی میں نہیں جانا. ہر بندہ چھوٹی موٹی بیماری چ مبتلا ہوندا ہے، کسی نو سر درد، پیٹ دے اندر تکلیف، چھوٹی موٹی بیماری ہوندی. ابراہیم علیہ السلام نے کوئی غلط بیانی نہیں سی فرمائی، فرمایا میں بیمار ہاں. اچھا مثال دے طور تے وہ بزرگ ہوئے تو انہوں آکھیے آؤ تانوں لکی رانی سرکس لے چلیے، تو کوئی آکھے گا کہ میں ٹھیک ہے مینوں لے چلو؟ نہیں. نمازی پرہیزی آکھے گا جا یار کم کر میری صحت ٹھیک نہیں. دا مطلب کی کہ میں جدو اتھے جاواں گا میری طبیعت اس نام تو بگڑ دی ہے، میری اس کام تو طبیعت بگڑ دی. ابراہیم علیہ السلام بھی یہی کہنے لگے میں میلیاں ٹھیلیاں تے نہیں جاندا، میں تے رب دی عبادت کرنا آیا. تے نالے کہنے لگے وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تَوَلُّوا. فرمایا منو اللہ دی قسم ہے. کی فرمایا؟ مینو اللہ دی قسم ہے لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ، میں تواڈے بتاں دا کچومر کڈ دیاں گا. انج کرو، انج آکھو پنجابی اچ میں تواڈے بتاں دا کڑاکا کڈ دیاں گا. بعد ان تولوا مدبرین، جدو تسی کانڈ پھیر کے میلے تے ٹر جاؤ گے. قوم میلے تے جدو رب نہ لگ جائے نا، الا رب العالمین. پچھلے جمعہ تے عرض کیتا سی نا، اللہ فرماندا ہے ابراہیم علیہ السلام کر لگے سارے مخالف ہو جو، کوئی گل نہیں، رب نال یاری لگ گئی ہے. ساری برادری مخالف ہو جائے، پنڈ دا پنڈ مخالف ہو جائے، علاقے دا علاقہ مخالف ہو جائے، تکڑے سارے مخالف ہو جائے، میں ماڑا صحیح تہاڈی نظر وچ پر رب دے ہاں سارے نالوں تکڑا. کیوں؟ الا رب العالمین، میری یاری رب نال لگ گئی ہے. کہدے نال جی؟ جدو یاری رب نال لگ جائے نا، یاری رب نال لگ جائے، پھر بندے بندیاں کولوں نہیں ڈردے، بندے رب کولوں ڈردے نے. ابراہیم علیہ السلام نے کی کیتا؟ وہی کم کیتا. جدو واپس پلٹے آپ نے کلاڑا لیا، وہ میلے تے ٹر گئے. آپ نے کلاڑا پکڑیا تے پکڑ کے سارے دا کسے ایک دا کن لا دیتا. اے انہوں دے جڑے خدا سن بت، کسے دا نک کوئی نہیں، کسے دی باں کوئی نہیں. اللہ تعالیٰ نے قرآن مجید برقان رشید دے اندر ارشاد فرمایا فَجَعَلَهُمْ جُذَاذًا إِلَّا كَبِيرًا لَهُمْ لَعَلَّهُمْ إِلَيْهِ يَرْجِعُونَ. ابراہیم علیہ السلام دا اپنے رب دی ذات تے بڑا ہی یقین، کامل یقین سی، ایمان سی. آپ اپنے رب دی توحید دے اندر شرک گوارا نہیں سن کر دے. ابراہیم علیہ السلام دی قوم جدوں گئی میلے دے اندر، آپ نے کواڑا چکیا تے کلاڑا بھی بڑا تیز ہونا ہے، کیونکہ رب دے جڑے مقابل سن انہاں دا قلا کما کرنا ہے. حضرت ابراہیم علیہ السلام نے کلاڑا چکیا فَجَعَلَهُمْ جُذَاذًا. ابراہیم علیہ السلام نے سب نو چورا چورا کر دیتا، انہاں دا کڑاکا ہی کٹ دیتا. اللہ فرماندا ہے الا کبیرا لعلہم الیہ یرجعون. ابراہیم علیہ السلام نے کوڑا ایک بڑے بت دے کندھے تے رکھ دیتا، لعلہم الیہ یرجعون رکھیا کیونکہ جدوں واپس آن گے مینوں پوچھن گے ابراہیم میں کم کینے کیتا ہے، میں آکھاں گا اپنے وڈے بت کولوں پوچھ لو، جوان بت کولوں پوچھ لو، ہو سکتا ہے نہیں انہاں دا کڑاکا کڈیا ہوئے. اصل کم کیوں کیتا آپ نے؟ کندھے تے کیوں رکھیا؟ اس واسطے وہ آن گے، آ کے پوچھن گے تے پتہ تے لگنا سی بھی انہاں بتاں دا مخالف ایتھے صرف ابراہیم ہے، حق تے چلن والا کلا ابراہیم ہے، باقی سارے باطل تے نے.
یہ پوچھن گے آ کے کہ یہ کام کہنے کیتا ہے، وہی کام انہوں نے کیتا آ کے پوچھیا. ہن اللہ دا قرآن اگے اس واقعہ نو بیان فرما دے. میری ملت دے بزرگوں، جوانوں تے عزیز بچوں، اللہ تعالیٰ نے قرآن مجید کے اندر ارشاد فرمایا ابراہیم علیہ السلام دی قوم جدوں میلے تو واپس آئی، عیاشی کر کے واپس آئی، شراب نوشی کر کے واپس آئی، کنجریاں دا ناچ ویکھ کے واپس آئی. قوم کہنے لگی قالوا من فعل هذا بآلهتنا انه لمن الظالمین. قوم کہنے لگی کنے کم کیتا ہے، کنے ساڈے بتاں دا تیس نیس کیتا ہے. انہو لمن الظالمین، بے شک وہ بڑا ہی ظالم ہے جن نے ساڈے خداواں نو تیس نیس کر دیتا، ساڈے بتاں نو توڑ دیتا، ساڈے بتاں دا کچومر نکال دیتا. ابراہیم علیہ السلام کہنے لگے قالوا سمعنا فتى يذكرهم يقال له ابراہیم. قوم ساری کٹھی ہوئی، کٹھی ہو کے مشورہ کیتا ہے کم کون کر سکتا ہے. ساڈے بتاں نو توڑن دی جرت کس بندے دی ہو گئی؟ بڑا ہی کوئی دلیر جوان ہے جس نے ساڈے بتاں نو توڑ دیتا. جدوں قوم دے اندر چہمگوئیاں شروع ہو گئیاں، کوئی بولیا فلانا ہو سکتا ہے، کوئی بولیا فلانا ہو سکتا ہے. اکثریت بولی کہن لگی ایک بندے نو، ایک نوجوان نو اساں ویکھیا جیڑا اس نو برا بلا کہندا ہے. قالوا سمعنا فتى يذكرهم يقال له ابراہیم. سارے کہن لگے یک زبان ہو کے ایک نوجوان نو دیکھیا ہے جیڑا انہاں نو برا بلا کہندا تے ڈردا بھی نہیں. او دا نام کی ہے؟ یقال له ابراہیم. اے پنڈ والے، علاقے والے اونوں ابراہیم دے نام تو یاد کردے نے. کس نام تو یاد کر اللہ یار. چس نہیں آ گئی رب دے دین واسطے کھڑے ہون دی. ساری برادری مخالف، چاچا سگا مخالف، گھروں نکال دیتا گیا، علاقہ چھوڑنا پہ گیا. سارے پنڈ والے، معاشرے والے مخالف ہو گئے. ابراہیم نے اے نہیں آکھیا کہ میں انج نہیں کردا، فرمایا جاؤ تے صحیح، بتاں دا کڑاکا بھی کڈاں گا تے ایتھوں نساں گا بھی نہیں، کیونکہ نسنا حق والیاں دی علامت ہی نہیں ہوندا. اللہ اکبر. انہوں ابراہیم کیا جاندا ہے؟ قالو فأتو بہی علی اعین الناس. کہنے لگے انہوں سارے لوکاں دے سامنے لے کے آؤ. پنچایت کٹھی سی نا، ساریاں پنچایتاں بھی تے سچیاں نہیں نہ ہوندیاں. سچیاں ہوندیاں نے؟ نہیں یار بولے نہیں نا تسی. ساریاں پنچایتاں چ سچے فیصلے ہوندے نے؟ نہیں نہیں. ساریاں پنچایتاں چ سچے فیصلے بھی، دعا کرو اللہ ساڈیاں پنچایتاں بھی درست فرما دے. اللہ ساڈے فیصلے کرن والے نو عدل دے فیصلے کرن دی توفیق عطا فرمائے. خدا دی عزت دی قسم دنیا تے عدل دے فیصلے کردا جا. اے نہ دیکھ فلانا میرے ال دے تے فلانا ادھر دے تے فلانا نہ نہ، اے دیکھ کہ سچا کیڑا ہے اس دے حق دے اندر فیصلہ کر، پاویں تیرا مخالف ہی کوئی نہیں. اس دنیا تے اس دے حق دے اندر فیصلہ کر دے. اللہ دی ذات دی قسم اٹھا کے کہہ رہے ہیں عملاں دے اندر کمی بیشی رب معاف فرما کے قیامت والے دن تیرے حق وچ فیصلہ فرما دے گا. اللہ اکبر. ابراہیم علیہ السلام نو بلایا گیا. لعلہم یشہدون. کہنے لگے بلاؤ سارے لوکاں دے سامنے، ساری پنچایت دے سامنے، ساری ساتھ دے سامنے بلاؤ. ہو سکتا ہے لوگ گواہی دین کہ یہی ابراہیم ہے جن نے کم کیتا ہے. قالوا اانت فعلت هذا بآلهتنا یا ابراہیم. ابراہیم علیہ السلام نو بلایا گیا، ساتھ دے سامنے، پنچایت دے سامنے، جرگے دے سامنے بلایا گیا. بلا کے سارے بولے کہن لگے انت فعلت هذا بآلهتنا. اے ابراہیم اے کم تو کیتا ساڈے خداواں دے نال، ساڈے بتاں دے نال. قال بل فعله كبيرهم. ابراہیم علیہ السلام کہن لگے میرے کولوں کیوں پوچھ دے ہو؟ جے دے کندھے تے کلاڑا ہے ایسے وڈے بت کولوں پوچھ لو. ابراہیم بھی جاندے سن کہ بت سندا، بولیے
لیکن سمجھانا چاہتے سن. جانتے تو ابراہیم ہی سن. یہ جڑے ابراہیم نے توڑے سن, کیوں توڑے سن؟ سنتے نہیں, وہندے نہیں, کھاندے نہیں, پیندے نہیں, نہ نفع دے مالک نہ نقصان دے مالک, کر کچھ نہیں سکتے. ابراہیم نے پھر گل کیوں کہی کہ اے دے کولوں پوچھ لو, ہاذا فاسألوہم ان کانوا ینطقون, فرمایا اے دے کولوں پوچھو, ہو سکتا بول کے تانوں جواب دے. ابراہیم علیہ السلام نے گل اس واسطے کی تھی, اے اگے ہن دا جواب انہاں دی گل وچ ہی تانوں نظر آ جائے گا. آپ دی قوم بولی, آپ دی قوم فرجعوا الى انفسہم فقالوا انکم انتم الظالمون. میرے رب دا قرآن اعلان کرتا ہے ابراہیم علیہ السلام نے جدوں اتنی گل کی تھی, تے وقتی طور تے نا یاد رکھنا ہے گل, بندے دا ضمیر ملامت ضرور کرتا ہے جدوں بندہ غلط کام کر رہا ہوئے نا, ایک باری ضرور ضمیر جیڑا نا جھنجھوڑے گا, اوے تو گناہ کر رہے ہیں, تو رب دی نافرمانی کر رہے ہیں. انہاں بھی ضمیر نے جھنجھوڑیا, ہلایا ایک باری. فرجعوا الى انفسہم, اینی جدوں گل سنی نا ابراہیم دی کہ اے دے کولوں پوچھو جے سندا ہے تے جے بولدا ہے تے, انہاں سر تھلے سٹ لے. کی جواب دیندے ہو تے بولدا نہیں سی, کی کہندے ہو تے سندا ہی نہیں سی. فقالوا انکم انتم الظالمون, ہولی ہولی بولے ایک دوسرے دے کان وچ, کہندے یار اسی کیڈے ظالم ہاں, انہاں نوں خدا بنایا جڑے سندے بھی نہیں بولدے بھی نہیں. جڑا مجرم ہوندا ہے نا, او پاویں 100 قسماں بھی جھوٹیاں چکی جائے, اندر تے جاندا ہی ہے نا میں کتنا بڑا ظلم کر بیٹھا ہاں. ابراہیم علیہ السلام نے جدوں انی گل سنی, ثم نكسوا على رؤوسكم لقد علمت ما هؤلاء ينطقون قال أفتعبدون من دون الله ما لا ينفعكم شيئا ولا يضركم. ابراہیم علیہ السلام نے جدو انی گل سنی نا بھی یہ تے خود ہی گل پہ کردے نے, تے کہن لگے قال افتعبدون من دون اللہ, تسی اللہ دے سوا پھر انہوں نے کیوں پوچھتے ہو, کیوں عبادت کرتے ہو؟ ما لا ینفعکم شیئا ولا یضرکم, جڑے نہ تے تانوں نفع دے سکتے نے نہ تانوں نقصان دے سکتے نے. اف لکم ولما تعبدون من دون اللہ, فرمایا تف ہے تواڈے تے, تف ہے تواڈے تے, تف ہے تواڈے تے, اف لکم, فرمایا در فٹے منہ تہاڈا, ولیما تعبدون من دون اللہ, اوے بتاں دا جنن تسی اللہ دے سوا پوجدے ہو, افلا تعقلون, تہاڈے چ تے عقل ہی کوئی نہیں. حالانکہ تانوں پتہ چل گیا سن دے نہیں, ویندے نہیں, نفع نہیں دے سکتے, نقصان نہیں کر سکتے, چل نہیں سکتے, بہ نہیں سکتے, کھلونا چاہن تے کھلو سکتے نہیں, کچھ بھی نہیں کر سکتے. افلا تعقلون, تواڈے اندر تے عقل ہی نہیں. ہن انہاں سارے بولے, نمرود دے کول میٹنگ سی نا, پنچایت نمرود دے کول سی, تے ساتھی سی نمرود. نمرود کہن لگا قالوا حرقوه وانصروه الہتکم ان کنتم فاعلین, کہن لگے بولے نے فیصلہ کیتا, او کہن لگا انہاں نو اگ وچ راکھ کر دیو, نعوذ باللہ, انہاں نو جلا دیو, الہتکم ان کنتم فاعلین, جے تسی اپنے جھوٹے خداواں دی کچھ مدد کرنی. کہنے لگے جلا دیو اگ دے اندر. المختصر لکڑیاں اکٹھیاں کیتیاں گئیاں, چکھا جل گئی, منجنیق لیاندی گئی, منجنیق تے بٹھایا گیا. ابراہیم علیہ السلام تشریف لے گئے, فرشتے آئے, ضرورت ہے, فرمایا جے دے نال میری لو لگی ہو میری ضرورتاں نو ڈاڈا جانن والا ہے, میری ضرورت اے ہے رضا دا مقام. جدو رب دی رضا تے بندہ راضی ہوندا پھر آندا کسے نال کوئی نہیں, میرا رب جو جاندا ہے, میری مشکلیں بھی آسان کرنا وہی رب جاندا ہے. ابراہیم علیہ السلام اگ دے اندر تشریف لے کے گئے. اللہ دا قرآن اعلان کردا ہے قُلْنَا يَا نَارُ كُونِي بَرْدًا وَسَلَامًا عَلَىٰ إِبْرَاهِيمَ. میرے بزرگوں تے دوستوں نوجوان ساتھیو, اگ سندی نہیں, اگ دے کان کوئی نہیں, اگ سندی, اگ دے کان نہیں,
اگ قوت سماعت نہیں رکھ دی، پر رب دا قرآن کہندا ہے، فرمایا قُلْنَا يَا نَارُ كُونِي بَرْدًا وَسَلَامًا عَلَىٰ إِبْرَاهِيمَ۔ اللہ فرماندا ہے اسی اگ نو آکھیا، اگ نو فرمایا یا نار کونی، اے اگ بردن ٹھنڈی ہو جا، وسلامن تے سلامتی والی ہو جا، علی ابراہیم، اے اگ ٹھنڈی بھی ہو جا، سلامت اینی ٹھنڈی نہ ہوئی، نال فرمایا سلامن، اینی ٹھنڈی نہ ہو جائیں کہ میرے یار نو زیادہ ہی ٹھنڈ لگن لگ پوے، سلامن ٹھنڈی ہوئی لیکن سلامتی والی ہوئی، ان سمجھو جی میں اے سی پیا چلتا ہے، کولنگ اتنی نہ ہوئے کہ برف ہی جم جائے، فرمایا سلامن اینی ٹھنڈی ہوئی کہ میرے یار نو بس ٹھنڈک محسوس ہوئے، زیادہ کولنگ نہ ہو جائے، سلامن علی ابراہیم، ابراہیم تے ٹھنڈی ہوئی، کتے انجی نہ ہوئے ساری دنیا دی اگ ٹھنڈی ہو جائے۔ اگر اللہ فرماندہ علی ابراہیم نہ فرماندہ، مفسرین فرماندے نے اللہ صرف اتنا فرماندہ قُلْنَا يَا نَارُ كُونِي بَرْدًا، اللہ اگر اتنا فرماندہ اے اگ ٹھنڈی ہو جا، پھر کلے ابراہیم دی اگ ٹھنڈی نہ ہوندی، ساری دنیا تے جتھے جتھے اگ جل رہی سی ساری ٹھنڈی ہو جاندی۔ اس واسطے اللہ نے اے نہیں فرمایا بلکہ فرمایا علی ابراہیم، دنیا تے جتھے اگ جلدی ہے جلدی رہے، پر میرے یار تے اے اگ ٹھنڈی ہو جا۔ اے ویڑا کدوں آندا ہے، اگ کدوں ٹھنڈی ہوندی؟ میں پچھلے جمعے عرض کیتا جدو رب دی بارگاہ چ معافیاں منگیاں جاندیاں نے، او لاڑکانے دا واقعہ تانوں سنایا سی نا، محمد پناہ ٹوٹانی رحمت اللہ علیہ اگ دے اندر چلے گئے، کیوں؟ انہوں نے رب کو معافیاں منگیاں، استغفار کیتی، رب دی رحمت تے کامل یقین سی کہ جیڑا رب ابراہیم تے اگ نو گلزار بنا سکتا ہے، محمد دے غلام تے بھی اگ نو گلزار بنا سکتا ہے، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ تعالیٰ میری اور تہاڈی حاضری قبول فرمائے، وآخر دعوانا الحمدللہ۔